کل پرسوں بچی ہوئی اے جی گھر، تے بارش وی آ گئی، تے بچی مطلب دائی وی جواب دے دتا وی میں مطلب کتھے آواں، تہاڈا جگہ مکان کلا کوئی نئیں، جھگیاں چ کیویں آواں؟ اچھا، دائی وی نئیں آئی؟ جی، مجبوری نال محلے دیاں جٹاں دی، بھیناں دھیاں دی مہربانی، جنہاں نال جا کے آکھیا وی بچی ایتھے مر نہ جاوے، تسیں مطلب آن کے پیدائش تے کرو۔ اوس دن جی بارش وی بہت سی، ہنیری وی بہت سی، تے بچی دے گھر بچی ہوئی مطلب، تے فیر آوازاری اے جی، بہت پریشانی اے۔ ویکھو بے پرد ہو کے بیٹھے۔ کوئی نئیں تھاں جگہ، ڈھاندے نیں لوک تے اسیں کیویں بنائیے پترا؟ جدوں جگہ کسے دی ہووے، لوکی ڈھاندے نیں تے ترلا کرنے۔ پتر کھلو جا، سانوں کوئی مہینہ کڈھ لین دے۔ تے آہ بچیاں دے ویاہ کر دتے نیں؟ کوئی نئیں، ویاہن والیاں نیں جی بچیاں۔ اچھا، ویاہ نئیں کیتے ہلے؟ نئیں، ماڑی آں، کی کراں؟ اوہ کمرے چ اینے جی اوکھے ہو کے اسیں گزر کرن ڈئے آں تمبوآں چ جی۔ اچھا۔ جدوں وا ہنیری آوے، ڈگ پیندے نیں، بچیاں وچاریاں بے پرد ہو جاندیاں نیں۔ بچیاں دے پیدا بچے سو پردہ ہوندا اے، اوہ وی اسیں پریشان ہو کے گماں مار کے بیٹھے، اللہ نوں یاد کر کے، یا اللہ کی کریے۔ کئیاں دے مکان بنے نیں، گھر دے چ سو پروہنا بھین بھرا سنبھالیا جاندا اے، رشتے دار کوئی پردے والا کوئی جی ہوندا، ماں بھین، اسیں کی کریے؟ ساڈیاں ماواں بھیناں بے پرد ہو کے پیشاب کردیاں نیں، اسیں اکھاں بند کر لینے آں اپنیاں۔ اوہ بس۔ سبھ دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔ ماں جی، السلام علیکم۔ وعلیکم السلام وے بچیا۔ کی حال اے تہاڈا؟ شکر اے بچیا، ویلا بیمار پئے آں۔ ٹکر توں وی تنگ واں، تھاں توں وی تنگ واں، ویلا حساب لا لا۔ کوئی ماڑیاں غریباں دا آسرا ای کوئی نئیں، کی کریے فیر؟ کوئی تھاں لبھ جائے تے اسیں وی کوئی چھتیے، پکھا لائیے، مچھر وڈھ وڈھ کھاندا اے، بیمار ہوئے پئے آں۔ کنی عمر اے تہاڈی؟ کوئی 60-70 ہے ای اے نا۔ 60-70۔ آ ویکھ لا، بچیاں جواناں نکیاں نکیاں وی نیں، بچے وی۔ 60-70 سال ہو گئی تہاڈی عمر۔ ہاں، کوئی نئیں آسرا بنیا۔ اپنا مکان نئیں اے تہاڈا، تسیں کلیاں دے وچ رہندے او؟ کوئی نئیں، آسرا ای کوئی نئیں بنیا۔ اپنی جگہ کوئی تہاڈی؟ کوئی نئیں، جگہ ہووے تے اسیں وی وچ کلی چھت ای لائیے۔ کیہڑا قبیلہ تہاڈا؟ اسیں میر عالم۔ میر عالم۔ ہاں، قریشی کر کے لوکی آہندے نیں سانوں۔ قریشیاں دی میں تے کئی جگہ تے پنڈاں دے وچ ویکھیا، اوہناں دے اپنے مکان نیں۔ اوہ جی جیہڑے تگڑے نیں اوہی نیں نا۔ ماڑیاں دا کیہڑا بندا، جیہڑے ایڈے ایڈے کمان والے ویکھاں کھان والے نیں، تے کی آسرا اے؟ ایہہ نکے نکے بچے سارے۔ بچے جیہڑے نیں پڑھدے نیں؟ کوئی نئیں پڑھدے، کوئی سویندا ہووے تے پڑھے، کوئی خرچہ ہووے تے پڑھائیے۔ تے آہ، ہاں، کوئی جگہ۔ چھپڑ دے کول تسیں بیٹھے او۔ تے مچھر لڑدا، کی کریے، جگہ ای کوئی نئیں، کسے دی جگہ چ بیٹھے آں۔ ساڈی گورنمنٹ تے ڈینگی دے پچھے پئی اے کہ ڈینگی پھیل گیا، ڈینگی پھیل گیا۔ تے ہور کی آ، ویکھاں ہن وی۔ چھپڑ دے کول بیٹھے او۔ ہن ایہناں بچیاں نوں کی تسیں مل کے سواندے او؟ کوئی نئیں، دوا ملی دی اے چٹی چٹی۔ وی بچے نئیں رات نوں سون، کوئی نئیں سکون آوندا۔ مچھر بڑا لڑدا اے۔ ایتھے تسیں بنا واش روم، نہ تہاڈا کچن، کداں گزارا کردے؟ کوئی نئیں، مجبوری اے نا بچیا فیر۔ کی کریے فیر، ماڑے بندے آں پترا، جے ماڑیاں دے اینا آسرا ہو جائے تے اسیں وی اینا بہہ جائیے۔ نئیں، گورنمنٹ نے تے اعلان کیتا کہ جیہڑے غریب نیں اوہناں نوں مکان دینے نیں۔ چلو دیو دے تے بڑا شکر اے۔ جے کوئی ماڑیاں دا ترس کر لے گورنمنٹ تے بڑی گل اے۔ ایہہ تے تسیں دعا کرو ساڈی گورنمنٹ جیہڑی تھوڑی جیہی سنبھل جے۔ تے جیہڑے غریباں نوں گھر دینے نیں، تہاڈا حق بندا سب نوں۔ ویکھاں، نظر آ رہیا۔ سانوں ماڑیاں نوں لگدا ای سب کجھ۔ مچھیاں نے ویکھیاں، ڈینگی مچھر پے۔ تسیں ایس ٹائم کیہڑا پنڈ اے جتھے بیٹھے او؟ گرمولا ورکاں دا۔ ایہدا ضلع کیہڑا اے؟ ہلا گوجرانوالہ ضلع۔ تحصیل نوشہرہ؟ ہاں۔ تحصیل نوشہرہ، تھانہ نوشہرہ۔ کنے سال ہو گئے ایس جگہ تے بیٹھے؟ بڑا چر ہو گیا، بڑے عرصے ہو گئے نیں۔ تے ایتھے مالکاں نے تہانوں ٹھایا نئیں؟ ٹھاندے نیں، فیر دھکے نال ہتھ جوڑ جوڑ کے بہنے وی سانوں کڈھ لین دے دن۔ تے ایتھے تسیں اپنا کمرہ کوئی نئیں بناؤن دی کوشش کیتی؟ کوئی نئیں، تھاں جگہ ڈھاندے نیں لوک تے اسیں کیویں بنائیے پترا؟ ماڑے بندے آں۔ جدوں جگہ کسے دی ہووے، لوکی ٹھاندے نیں تے ترلا کرنے۔ پتر کھلو جا، سانوں کوئی مہینہ کڈھ لین دے۔ تے آہ بچیاں دے ویاہ کر دتے نیں؟ کوئی نئیں، ویاہن والیاں نیں جی بچیاں۔ اچھا، ویاہ نئیں کیتے ہلے تک؟ نئیں، ماڑی آں، کی کراں؟ میرا کمان والا تے میاں مر گیا، بچیاں جواناں نیں، خرچہ وی کوئی نئیں، کی کریے؟ اچھا، میاں تہاڈا فوت ہو گیا؟ فوت ہو گیا۔ اچھا جی بزرگو، تہاڈا کی ناں اے؟ میرا ناں جی سیف اللہ اے۔ سیف اللہ، تے تہاڈا؟ میرا ناں ناصر علی۔ تے تسیں ماں جی دے کی لگدے او؟ بیٹے آں۔ ہاں جی، میں جی بھنیواں جی ایہناں دا۔ اچھا، بھنیواں ماں جی دے۔ جی۔ تے ایہہ اینے بچیاں دے پرورش کون کر رہیا ایس ٹائم؟ بس جی، کردا تے اللہ دی ذات ای اے، محنت کری دی اے، پتہ جے محنت کدی لبھدی اے، کدی نئیں وی لبھدی۔ تے دیہاڑی کردے او تسیں؟ دیہاڑی مزدوری جی کری دی اے، جیہڑی وی لبھ جائے، پر اینے بچے نیں، مطلب اخراجات ای نہیں پورے ہوندے، نہ کوئی جگہ اے، نہ کوئی مکان اے، نہ کوئی تھاں اے۔ تے جیہڑا کمانے آں، اوہ کوئی بچہ کھچک جاندا اے۔ ویکھو مچھر مطلب بہت اے، پانی بہت اے تے بہت آوازاری اے۔ تے سر جی، عمران صاحب نے آ کہیا سی وی اسیں غریباں نوں، جے حق تے ساڈا اے۔ ہاں جی۔ حق ساڈا اے غریباں دا۔ ویکھو ساڈے کول آہ جلیاں دی مطلب گودڑیاں جیہیاں بنیاں نیں، اوہناں دے وچ گزارا کر رہے آں۔ صحیح۔ جے ساڈی وی جگہ مکان، بچے پڑھائیے، ایہناں نوں تعلیم دئیے۔ ایہناں بچیاں دا جی خرچہ ای پورا نہیں ہوندا، اسیں مطلب مکان کتھوں جگہ لے سکنے آں؟ غریب بندے آں، مزدوری کرنے آں، جیہڑی مزدوری کرنے آں، اوہ بچیاں دے مطلب رات دی روٹی وی نہیں پوری ہوندی۔ تے ساڈے وزیر صاحب نے کہیا سی، عمران صاحب نے، وی میں غریباں نوں جگہ دیاں گا۔ تہاڈے ووٹ بنے نیں؟ ہاں جی، ووٹ بنے نیں جی، انشاءاللہ۔ ووٹ وی ایتکاں عمران صاحب نوں دتے نیں جی، آؤندے سال وی ایہناں نوں دتے ہن۔ اچھا۔ اسیں ماڑے جو وی آں، اوہناں نوں ووٹ دینے آں وی ساڈا مسکیناں دا کوئی اوہ سوچے دا وی جگہ زمین آہندا اے۔ ساڈے ول خیال ای کسے حکومت دا نہیں ہویا جی۔ اسیں ماڑے بندے ویکھ لو، پانی دوالے، نکے نکے بچے، ڈینگی مچھر وڈھدا اے جے، مطلب نہ مکان، پانی توں وی تنگ، بچیاں، بھیناں، دھیاں، جواناں نیں۔ اچھا۔ جیہڑا مزدوری جے دیہاڑی لبھ جائے، مزدوری لبھ جائے کر کے شام نوں بچیاں دے، میرا مطلب۔ اچھا، بچی دا پیر نوں کی ہویا؟ ہاں جی، مثلاً سمجھ آ گئی اے کوئی۔ اچھا، کتے جگہ وچ چین چ آ گیا؟ ہاں جی، ہاں جی۔ نہیں جی، جماندرو اے کوئی نا، چن گرہن لگا اے۔ قطرے پلاؤندے او بچے؟ ہاں جی، ہاں جی، کوئی آ جائے تے پلا لینے آں، نہ آوے تے سانوں پچھدے ای کوئی نہیں۔ آپریشن کرانا اے بچی دا، بچی ایہہ دھی دا دھن اے، اوہ وی۔ تے اسیں آہنے کوئی چلو جگہ مل جائے، چلو ایہناں بچیاں نوں اسیں وی تعلیم حاصل کرا دئیے۔ ہاں جی۔ کوئی قرآن پڑھائیے، کوئی سکولے پڑھائیے، چلو نوکری نہ ملے دی، چلو آؤن والا وقت اپنا کوئی تھوڑا جیہا اچھا گزار لین دے۔ ویکھو، ساڈی کوئی زندگی تے نہیں، نہ پانی اے ساڈے کول، نہ کوئی پکھا اے، نہ کوئی ساڈے کول۔ ایہہ طوفان آؤن، مینہ آؤن۔ واش روم کتھے استعمال کردے؟ جی، کوئی وی نہیں جی، ایہہ باہر ای جاندیاں نیں بچیاں وی، جواناں تے ایہہ ساڈا بنیا جی، ایہہ ہاں جی، آہ کپڑے دا جیہڑا اے۔ کپڑے دا جیہڑا۔ ہاں جی۔ کپڑے دا بنیا، پانی دے وچ اوہ پانی پے گیا، ویکھو۔ بھریا گیا وچ۔ ایہہ ای بنایا سی۔ ایہہ ای بنایا، وچ پانی پے گیا۔ بس جی، تہاڈی حکومت دی مہربانی اے جے ساڈے مسکیناں ول وی خیال کرو۔ اسیں وی ایہدے چ نھیری آوے، بارشاں آؤن، مڑ بچیاں نوں لے کے بہہ رہی دا اے۔ تے دکھ مصیبت دے کٹنے آں پئے۔ تے جے عمران صاحب دی مہربانی ہووے، وزیر صاحب نے ساڈا کوئی سوچن دے ایندا، اسیں مسکین ووٹ اوہناں نوں ای دینے نیں۔ چلو جی، گورنمنٹ غریباں اتے کہندے نیں ہتھ رکھدی اے۔ جی۔ اسیں وی امید کردے آں کہ تہاڈی آواز وزیر اعظم تک جاوے۔ مہربانی۔ تے ایہہ جیہڑے بچے بے روزگار وچارے پھردے نیں ننگے پیریں، ایہناں نوں واش روم وی نہیں ہے، ایہناں کول پانی پین نوں نہیں ہے۔ واش روم وچ پانی پے گیا، اوتھے اگے ای بھریا گیا موتر نال، تے موتر نال تاں کی اے جی، اگے ای بھریا پیا ٹوئے ویکھو۔ ہاں جی۔ رات نوں مچھر لڑدا، بچے سوندے نہیں۔ ہاں جی۔ تے محلے دے کول دے کوئی روٹی روٹی دے جاندے نیں، مزدوری لبھدی جی، دیہاڑی پتہ جے۔ سدھا ڈائریکٹ۔ دیہاڑی آخر اسیں وی مطلب انسان آں۔ انسان آں۔ سانوں ویکھو باشنا بو ہوندی اے، گٹر دا پانی اے، باہنیاں دا پانی، گونہہ دا پانی ایتھے ای پے رہیا۔ مجبوری نال اک ساہ گھٹ کے بیٹھے آں صاحب جی اسیں۔ کسے دا دل نہیں کردا۔ امید بڑی اے، مطلب اللہ تعالیٰ اوہنوں رتبہ دے ساڈے وزیر صاحب نوں۔ تے چلو ساڈی مسکیناں دا وی مطلب خیال کرے تے ایدھر کوئی جگہ بن جائے۔ کوئی بجلی۔ آہ دو کمرے چ اینے جی اوکھے ہو کے اسیں گزر کرن ڈئے آں تمبوآں چ جی۔ جدوں ہوا نھیری آوے، ڈگ پیندے نیں، بچیاں وچاریاں بے پڑد ہو جاندیاں نیں۔ بچیاں دے پیدا بچے، سو پردہ ہوندا اے، اوہ وی اسیں پریشان ہو کے گماں مار کے بیٹھے اللہ نوں یاد کر کے، یا اللہ کی کریے۔ کئیاں دے مکان بنے نیں، گھر دے چ سو پروہنا بھین بھرا سنبھالیا جاندا اے، رشتے دار کوئی پردے والا کوئی جی ہوندا، ماں بھین، اسیں کی کریے؟ ساڈیاں ماواں بھیناں بے پرد ہو کے پیشاب کردیاں نیں، اسیں اکھاں بند کر لینے آں اپنیاں۔ اوہ واش روم ویکھو جی، بھریا گیا اے پانی نال ای، تے گٹر دا پانی بہت، اسیں وی انسان آں، سمجھ آ گئی اے، اک ماری دی۔ تے کرن ڈئے جی۔ آواز تہاڈی انشاءاللہ اسیں اگے جے مکان کلے سانوں لبھ جان۔ مہربانی جی سر جی، مہربانی۔ سکون نال بہیے، اچھے بریے۔ اسیں جاندے نہیں، سمجھ آ گئی، بچیاں جواناں اج ماحول وقت کوئی نہیں۔ ہن دا وقت خراب اے، حالات خراب نیں، اج کسے دی دھی نوں بھین نوں نہیں چنگا سمجھدا۔ پرانے وقت چنگے سی، اودوں بندے حیا کردے، دید کردے، پردہ ساڈا کوئی نہیں۔ لنگھدے نے وی چنگی مندی کر جانی اے۔ سمجھ آ گئی، اوہنے وی کوئی نہ کوئی کر جانی اے۔ اسیں کتھے جائیے جیہڑے جوانیاں بچیاں چھڈ کے؟ پردہ ہووے۔ بچی ہوئی اے تے وچاری بھکھوں پانی بیٹھی ہوئی اے۔ مکان مکون ہووے۔ کل پرسوں بچی ہوئی اے جی گھر، تے بارش وی آ گئی۔ تے بچی مطلب دائی وی جواب دے دتا وی میں مطلب کتھے آواں، تہاڈا جگہ مکان کلا کوئی نہیں، جھگیاں چ کیویں آواں؟ اچھا، دائی وی نہیں آئی؟ جی، مجبوری نال محلے دیاں جٹاں دی بھیناں دھیاں دی مہربانی، جنہاں نال جا کے آکھیا وی بچی ایتھے مر نہ جاوے، تسی مطلب آن کے پیدائش تے کرو۔ اوس دن جی بارش وی بہت سی، ہنیری وی بہت سی، تے بچی دے گھر بچی ہوئی مطلب، تے فیر آوازاری اے جی، بہت پریشانی اے۔ ویکھو بے پڑد ہو کے بیٹھے آں تے مزدوری وی کرنے آں، دیہاڑی وی کرنے آں، پر لیکن بچیاں دی کوئی روزی، ہن اوہ بچی وچاری مطلب پئی اے، اوہنوں ٹیکا لوان جوگا پیسہ نہیں۔ بچی نکی جیہی، روندے نیں، نکے نکے بچے نیں۔ ہن گئے ساں، مطلب دیہاڑی کوئی نہیں لبھی، اللہ دے آسرے بیٹھے آں۔ جیہڑا تحصیل نوشہرہ ورکاں، ایتھے زکوٰۃ کمیٹی بنی اے۔ جی۔ ایتھے توں ایہہ اوہناں نے شاید کل نوں اوتھے کارڈ ونڈنے نیں۔ جی، جی۔ تے ایتھوں دا ایم این اے تے تعاون نہیں اوہنوں کردا تہاڈے نال؟ نہیں جی، نہیں کردا، نہیں جی، نہیں۔ مدثر قیوم نال؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے اوہناں دے کول تسی پہلے جاندے رہے او؟ ہاں جی۔ 10 سال توں ایتھے لگاتار؟ جی، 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 جاندے رہے ہاں جی۔ سانوں مطلب کوئی زکوٰۃ نہیں ملی، کوئی مطلب ساڈی فریاد نہیں کسے سنی۔ ایہہ تہاڈی مہربانی جنہاں آ کے ساڈی مطلب کوئی فریاد سن لئی، ہیلپ ساڈی کردے او پئے۔ ہور سانوں میرا مطلب اے جی کسے بندے نہیں پچھیا تے کسے آن کے وی نہیں آکھیا وی میرا مطلب اے وی آؤ تہانوں اوتھوں کوئی دانیاں دا یا کوئی وی آٹا یا کجھ، یا دیہاڑی مزدوری، نکے نکے بچے ویہندے او پئے۔ کسے دے گل کپڑا نہیں، کسے دے پیریں جتی نہیں۔ ٹھیک ہو گیا جی۔